او بھائی، مجھ بنھنی پینی آ۔ ہائے ہائے۔ بےبے، کی ہویا؟ عمر دے نال نال کھڑی کھٹا، دماغ وی سوڑا ہو گیا کہ دل سوڑا ہو گیا۔ ہویا کی آ، دسیں تے۔ سیالے ہیرا کروشے تے سویٹر بنایا سی تے رکھ کے بھل گئی تے اندر ہن نکل آیا وا، سیال مک گیا وا۔ تے فیر کی ہویا، اگلے سیالے پا لئیں۔ ہاں ہائے، جے میں مر گئی تے میرے ارمان سارے سویٹر والے نال۔ آہ وی صحیح اے۔ نہیں، نہیں تاں فیر اک حل ہیگا۔ سو چپ کر کے ایہہ دروازہ کرو بند، ٹھیک اے، دروازہ بند ہو گیا، اے سی چلاؤ، ٹھیک اے، جدوں فل کولنگ ہو جاوے نا، ایہہ کوئی 8-10 تے چل جاوے، فل ٹھنڈ فریج بن جاوے، تے فیر تسیں سویٹر پاؤ، آپدا چاء پورا کرو، پنج ست فوٹوآں کھچو تے چل جی فیر لاہ دے گا۔ ارے آ نی دھیو، آ ویکھو میرا سویٹر سوہنا بنیا وا۔ آ دیکھ، پاکٹ وی لگی آ، کٹ ورک ہویا ہویا وا۔ آ رسی وی لوائی آ، بٹن نہیں لوائے۔ آ بٹن پتہ کھل جانے، موٹا بندہ، بٹن کھل جاندے نیں۔ ہاں، موٹے بندے دے نا بٹن، ڈھڈ کٹیا جاندا تے کھل جاندے، میں کیہا رسی لا دتی۔ ہاں، رسی نال پتہ کی کرو، ایہہ رسی دے وچ نا الاسٹک کڈھ دیو، جنا موٹا ہوئی جاوے، اونی کھلی جاوے۔ آ وڈی ساری آ رسی، نکی نہیں آوے، ہاں۔ لے۔ ہاں۔ ایہدے چ پٹھیاں دی بنھ بنھنی سی۔ او بھائی، مجھ بنھنی پینی آ۔ ویکھو، کسے دا ایڈا وڈا دل ہیگا، کوئی بڑھی ہیگی جیہڑی اپنے آپ نوں مجھ آکھے، بھائی ساڈے کہہ دیندے۔ ہائے ہائے اللہ جی، اللہ میاں نے اینی کیوٹ مجھ بنائی آ۔ استغفر اللہ، استغفر اللہ۔ ہیرا کروشے، میری گوانڈن آ، میری دھی آ، تے بڑیاں سوہنیاں چیزاں بناؤندی، سرہانے، بیڈ شیٹاں، چھاڑ، پردے کمریاں دے دروازیاں دے، تے بچیاں دے سیٹ، سویٹر، ٹوپیاں، پونیاں وی بناؤندی آ، گجرے وی بناؤندی آ، ہینگر وی بناؤندی آ، چابیاں لاؤن والے، بہت سوہنا کم کردی آ۔